آپ سارے زندگی اچھے وقت دے آمن دے انتظار دے اندر گزار لینے گزریں دے پائیں کہ اچھا وقت آسی، اچھا وقت کداں تا آسی، ساڑے ہوتے کداں تا اچھا وقت آسی۔ حالانکہ میرے بھراوو جیڑا وقت گزر گئی ہے اوہ وقت تواڈا اچھا ہے، ہوں وقت کو تچھا اچھا بناو جیڑا گزرتا پیو واپسی تھوڑی آسی، ہوں دے اندر نیک اعمال کرو، ہوں دے اندر توبہ کرو، ہوں دے اندر قرآن پڑھو، ہوں دے اندر نمازی بن ونجو، ہوں دے اندر تلاوت کرن والے بن ونجو، ہوں دے اندر ایصال ثواب کرن والے بن ونجو، ہوں دے اندر تساں استغفار کرتے اپنے توبہ طیب تھی ونجو، پتہ نہیں آمن والے وقت جساں زندہ راندے یا نسے راندے۔ اللہ پاک لو دعا ہے اللہ پاک سارے وقت کو قیمتی بناوے اور ساکوں مرن تو پہلے اللہ پاک ساکوں کلمے دی دولت نصیب فرماوے اور ایمان دی حالت دے اندر سوری موت عطا فرماوے، مرن ٹائم کلمہ